اپنی مل محبت دے نال اپنی محبت دا اظہار وی کیتا۔ میں جناب دی بھرپور تاڑیاں دے وچ اس کتاب دے خالق جناب محترم امجد عارف صاحب، اج دے اس پروگرام دے جنہاں دے آدر دے وچ سجایا گیا سجنا، ایہہ محفل اساں تیرے لئی سجائی ہے۔ میں انہاں نوں التماس کردا کہ تشریف لیندے نیں اور اپنی کتاب چپ دیاں رمزاں دے بارے گل بات کردے نیں، اپنیاں رمزاں دے بارے دسدے نیں، کوئی اک ادھی رمز کھول کے وی دسن گے۔ جناب دی بھرپور تاڑیاں دے وچ امجد عارف صاحب، انہاں دی محبت ہے کہ بڑا پندھ کر کے اپنے دیس دی مٹی تے تشریف لے آئے، جناب محترم امجد عارف صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستاں دا بہت شکریہ کہ تشریف لے کے آئے۔ سب توں پہلے تے میں آپ بزم ادب ڈاکٹر یاسین مکھیاں صاحب دا ہمیشہ دی طرح شکر گزار ہاں، جنہاں نے ہر موقع تے، ہر ویلے ایتھے انہاں نے اپنی محبت دا اظہار تری واری کیتا ہے اور تن واری میں قبول کیتا ہے۔ ایہدا مطلب ہے کہ رشتہ پکا ہو گیا۔ اللہ تعالیٰ ایہہ رشتے، پیار، ایہہ محبت ہمیشہ سلامت رکھے، آباد رکھے۔ چنوٹ دیاں جیہڑیاں محبتاں نیں میرے واسطے بہت وڈا اثاثہ نیں، جنہاں نے کہ ہمیشہ ہمیشہ یار، تھوڑی دیر مائیک بند کر کے ویکھ لو، پھر بہتر آواز آ جائے۔ یار، ایسا بہتر ہے، منہ تھوڑا بہت مائیک لاؤ، 2 منٹ بول کے ویکھ لو، ہو سکدا ہے۔ میں کہیا ٹھیک ہے۔ چنوٹ دیاں محبتاں ہمیشہ میرے نال سن۔ ٹھیک ہے۔ اور انہاں نے ہمیشہ جیہڑا ہے اوہ تھاپڑے وی مارے نیں، جیہدی بدولت جیہڑا ہے اوہ ہر میدان وچ وڑن دی توفیق ہوئی ہے۔ اگوں قسمت دی ہے۔ اج محترم نصیر بلوچ ہوراں دی کمی محسوس ہو رہی ہے۔ اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ آمین۔ پچھلے دوناں پروگراماں دے وچ اوہ شامل سن، اس وار اوہ ساڈے نال نہیں سن۔ اللہ تعالیٰ انہاں دے درجات بلند کرے۔ میں محترم واجب الاحترام انہاں دا، عاطف بھائی ہوراں دا بہت شکر گزار ہاں، جنہاں نے اپنی خاص اور خاص محبت دا اظہار کیتا اور اپنے محبت بھرے جیہڑے اقدامات سن، اوہ ادا کیتے۔ باقی تعارف میرے ویر ہوراں نے کرا دتا ہے۔ خاکسار جیہڑا ہے، اوہ جرمنی دے وچ پنجابی ادبی تنظیم پن جرمنی دے نام تے کم کر رہیا ہے۔ اور ساڈے واسطے ایہہ بڑی خوشی دی اور باعث اعزاز ہے کہ جرمنی دے وچ خردسال سمرن سبھا اٹلی، اوہ ہمیشہ پنجابی واسطے بہت وڈا کم کردے نیں اور انہاں نے دو واری خاکسار نوں لہندے پنجاب دی نمائندگی واسطے اوتھے بلایا اور اپنی عزت نوں بلایا۔ باقی اٹلی دے وچ اور آکسفورڈ شہر دے وچ، انڈیا دے وچ جیہڑی میری پہلی کتاب سی، چپ دی بکل، اوہدی رونمائی وی انہاں نے کرا کے مینوں پیار، محبت اور عزت، احترام جیہڑا بقول انہاں دے کہ میرا حق ہے، میں تے نہیں سمجھدا، اصل تے حق ماں بولی دا ہے، جیہڑا کہ انہاں نے ادا کیتا۔ چپ دیاں رمزاں دے بارے میں اتنا کجھ تے نہیں کہہ سکدا، تسی خود پڑھ سکدے ہو۔ پہلے چپ دی بکل ہے سی، اس بکل نوں لاہ کے اوہدے چوں جیہڑیاں رمزاں نیں اوہ میں پیش کیتیاں نیں۔ تھوڑا فاصلہ رکھو۔ کر کے دیکھ لو۔ یار، انہاں دا گلا خراب ہے۔ مائیک تھوڑا فاصلہ کرو۔ اصل وچ جیہڑی میری آواز ہے، اوہ تماکو ہے۔ زیادہ نہیں، باقی میں چیزاں بعد وچ پیش کر دیاں گا۔ صرف چپ دیاں رمزاں دے بارے چند اک شعر پیش کر کے تے اس توں بعد اجازت چاہواں گا کہ دسیاں سن جو دوروں نکیاں چپ دیاں رمزاں۔ دسیاں سن جو دوروں نکیاں چپ دیاں رمزاں، سجناں دے لئی کھول کے لکھیاں چپ دیاں۔ دسیاں سن جو دوروں نکیاں چپ دیاں رمزاں، سجناں دے لئی کھول کے لکھیاں چپ دیاں رمزاں، تے پلے بدھیاں ہوئیاں نیں میں اج وی دوروں۔ پلے بدھیاں ہوئیاں نیں میں اج وی اوہو، ہڈ کے بابیاں نال جو سکھیاں چپ دیاں۔ ہڈ کے بابیاں نال جو سکھیاں چپ دیاں رمزاں، تے جتھے تک کوئی نگ سی، اس دی تھاویں لایا۔ جتھے تک کوئی نگ سی، اس دی تھاویں لایا۔ شاہواں دے حق ایہہ نئیں وکیاں چپ دیاں رمزاں۔ تے چار چفیرے اڈیاں تے فیر جتھوں چلیاں، چار چفیرے اڈیاں تے فیر جتھوں چلیاں، اوسے سوچ تے آ کے ٹکیاں چپ دیاں۔ تے آن کے راتیں ایہناں مڑ مڑ بوہے پھنے۔ آن کے راتیں ایہناں مڑ مڑ بوہے پھنے، جنی وار میں اندروں چکیاں چپ دیاں۔ آن کے راتیں ایہناں مڑ مڑ بوہے بھنے، جنی وار میں اندروں چکیاں چپ دیاں رمزاں۔ تے مقطع ایہدا ایہہ سی کہ لبھ تے لئیاں ایسا انھے کھوہ۔